آئے و جمیع الامم السابقہ، حتیٰ کہ ساڈے آقا سارے نبیاں واسطے بھی رسول بن کے آئے تے انہاں دیاں ساریاں امتاں واسطے بھی رسول بن کے آئے۔ سارے نبیاں واسطے بھی تے انہاں دی امتاں کیوں وہ فرماندے نے الناس ان دے وچ سارے شامل ہیں، نبی بھی الناس وچوں باہر نہیں، الناس وچ سارے شامل ہیں، وہ پہلیاں امتاں بھی شامل، تے اللہ نے فرمایا ہے تانوں سارے الناس واسطے کافۃ للناس، اے دے وچ اے نہیں کہ پہلے نہیں ہے صدی دے اس نے اول آخر سارے دے وچ شامل ہیں، اور ساڈے آقا نو اللہ نے سارے دا رسول بنایا۔ اللہ اکبر۔ اعلیٰ حضرت بھی بڑے اللہ نے رسائی دیتی ہے، وہ جو علمی مقامات تھے جدی دوجیاں نو آپ دے معاصرین نو خوشبو بھی نہیں آئی، اتھے تک پہنچے اعلیٰ حضرت۔ اعلیٰ حضرت نے ایک بڑا مزیدار عقیدہ بیان کیتا ہے، تو وہ بہت ہی مشہور نعت وہ کیے گئے نے، اتاری صاحب نے سنائی ہے تو وہ شعر نہیں پڑھیا، وہ دے وچ بڑا ایک پیغام ہے جڑا میں دسیا نا بھی نبیاں واسطے بھی ساڈے آقا رسول اور نبی بن کے آئے۔ اعلیٰ حضرت کہتے ہیں بزم کونین میں انبیاء تاجدار، دعا جہانا وچ نبی تاجدار، بزم کونین میں انبیاء اور تاجداروں کا آقا، اعلیٰ حضرت ایک اور گل بھی فرما دیں، کھل کے عبارت ایک نہیں ملتا، لیکن چلو دلالت مطابقی نہ صحیح تضمن نہیں، التزامی تو بہرحال ہے۔ اعلیٰ حضرت ایک تخیل ظاہر فرما رہے کہ جے مینوں موقع ملے سارے نبیاں دی بارگاہ میری حاضری ہوئے، کوئی ایسا موقع ہوئے تو میں نبیاں کولوں ایک گل پوچھنی، پر دنیا وچ تے ہو نہیں سکتا کیونکہ سارے نبی اکٹھے تے تشریف لے آئے نہیں، اپنے اپنے زمانے آندے گئے تشریف لے جاندے گئے، اتھے تے موقع ملیا نہیں تو ملنا ناممکن ہے، قیامت وچ موقع مل جائے گا، اتھے ساری مخلوق اللہ دے حضور ایک میدان وچ جمع ہو جانی ہے، میدان معاشر وچ، کہ اللہ دے سارے نبی اور رسول بھی جلوہ گر ہون گے، اتھے مینوں موقع مل گیا تو میں گزارش کراں گا نبیاں دی بارگاہ وچ انبیاء سے کروں عرض کیوں مالک ہو، سارے نبیوں کو مالک مانتے ہیں اعلیٰ حضرت، انبیاء سے کروں عرض کیوں مالک ہو، کیا نبی ہے تمہارا ہمارا نبی،
ایک خواہش کا اظہار کر رہے کہ موقع ملے تو میں نبیاں دی بارگاہ وچ گزارش کراں گا اپنے اپنے وقت دے شہنشاہ بادشاہ مالکو جیڑا ساڈا نبی ہے وہ تہاڈا بھی نبی ہے. خود ہی اگے جواب دیندے نے کہ نبی کی جواب دین گے قرآن و حدیث کی روشنی میں یا او استفادہ جو اللہ دے ولی رسول اللہ دی بارگاہ وچ براہ راست کردے نے ڈائریکٹ وہ شہامہ علم دیاں اعلیٰ حضرت میں کافی وافر مقدار ہے جو شہامہ حاصل ہے نا کہندے نے پھر نبیوں نے جواب ہے دینا ہے سن لو اجے معاشر گئے ہونے جا کے پہلے یا حضرت کہندے نے جدوں میں عرض کراں گا نا تو نبی کہن گے ہے احمد رضا سن جیسے سب کا خدا ایک ہے ویسے جیسے سب کا خدا ایک ہے ویسے ہی ان کا ان کا تمہارا لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. اس تو کی ثابت ہویا جی ساڑھے آقا پہلے نبیوں دی طرح کسی خاص قبیلے خاص قوم خاص علاقے خاص ملک واسطے نہ ہی خاص زمانے واسطے کل زمانیاں وچ تے کل جہاناں واسطے نبی بن کے آئے. مگر یہ جتنی گفتگو ہوئی ہے ساری الناس دے ہوتے الناس. اس تو تھوڑا ایک قدم اگے جا رہے ہیں جناب وہ بخاری شریف کی حدیث دسی سی مسلم شریف حدیث ہے ارسلت الی الخلق کافہ صرف انسان نہیں حضور فرماندے نے مینوں ساری مخلوق دی طرف رسول بنا کے بھیجا گیا صرف انسان نہیں انساناً کانا او جنن او ملکن او الحیوانات والجمادات وہ سارے دی طرف میں نے رسول بنا کے بھیجا گیا ہے چاہے وہ انسان ہوئے جن ہوئے فرشتہ ہوئے حیوانات ہوون نباتات ہوون جمادات ہوون زمین والے آسمان والے بر و بحر والے فضا والے ساری مخلوق دی طرف اللہ نے میں نے رسول بنا کے بھیجا. حیوانات جنگلی گھراں وچ رہن والے رینگن والی زمین تے کیڑیاں مکوڑے یہ کوئی شے ایسی نہیں جڑی میری رسالت دے دائرے تو خارج ہوئے میں سارے دا نبی اور رسول بن کے آیا. یہ دے پھر امام جلال الدین سیوطی چلے کہ امت دے ہوتے واجب ہے اپنے نبی دی اطاعت کریں. تو جدو ساری مخلوق ساڑھے آقا دی امت بن گئی ان اللہ تعالی فرض طاعتہ علی العالم فرضا مطلقا لا قید فیہ ولا استثناء ولا شرط. وہ فرماندے نے جدوں ساری مخلوق دی طرف اپنے محبوب نو نبی اور رسول بنا کے بھیجے تو پھر اللہ نے جہان دیاں ساریاں چیزاں تے اپنے محبوب دی اطاعت فرض کر چھڑیے تو دے وچ چون چرا کوئی نہیں لا شرط ولا استثناء نہ او دے کوئی شرط ہے تے نہ کسی نو استثناء حاصل ہے سارے انہاں دے تابعدار. اے ہوئی وجہ راز بھی پتہ لگ گیا حضور نے درخت نو اشارہ کیتا تے توڑے آیا کیوں انہوں پتہ سی میں انہاں دا امتی ہوں میرے تینے دی اطاعت فرض ہے. چند نو اشارہ کیتا تو دو ٹکڑے ہو کے سلامی واسطے چکیا پھر اشارہ کیتا تھا اپنی جگہ کیوں انہوں پتہ سی یہ دی انگلی اٹھی ہے میرا بھی نبی ہے. ڈبے ہوئے سورج نو آکھیا چل واپس آ کیا مجال نہ آوے اللہ نے سورج دا بھی نبی ساڑھے آقا نو بنایا
اوت پہاڑ ہلن لگ پیا اپنے جوتی دی ٹھوکر ماری اس کو ٹھہر جا تنو پتہ نہیں علیک نبی و صدیق و شہیدان لوگ کہنے نہیں نبی پتہ نہیں کل کی ہوئے گا اپنا انجام نہیں پتا حضور فرمان ہے تیرے تے ایک نبی ہے ایک صدیق ہے تو 2 شہید ہیں حضرت فاروق اعظم عثمان غنی حضور نو پتہ ہے اپنی امت دکے دا انجام کے لئے میں 2 شہید وہ بدل پہلے نہیں وسدا سی حضور نے اشارہ کیتا تو وسن لگ پیا پھر رکتا ہی نہیں سی ایک جمعے نو شروع ہوئے اگلے جمعے تک پھر انگلی دا اشارہ کیتا تو رک گیا کیوں بدل نو پتہ سی میں انہاں دا امت ہی ہوں یہ دی اطاعت میرے تا فرض یہ ہے جناب وصف خصوصی کل کائنات دا نبی ہونا صرف انسانہ دا نہیں سب دا نبی ہونا رسول ہونا یہ خصوصیت ہے ساڑھے آقا دی کوئی اور نبی صرف سارے انسانہ واسطے نہیں دے ساری مخلوقات واسطے کیسے بن گیا یہ ہے وصف خصوصی اسی طرح سارے نبی ہیں سچے سانو حکم ہے اللہ تے ایمان لے آؤ وہ دے سارے نبیوں تے ایمان لے آؤ ملائکہ تے ایمان لے آؤ یوم آخرت تے ایمان لے آؤ سارے نبیوں مننا فرض ہے ادو بندہ مومن ہوتا ہے سارے نبی مگر خاتم النبیین کوئی نہیں ہونا بیچ سارے نبی نہیں ایسا کوئی نہیں جہدے بعد کوئی اور نبی نہ آنا قرآن اللہ نے فرمایا وَلَكِنْ رسول اللہ وخاتم النبیین اللہ دے رسول نے تے آخری نبی نے نبوت دا دروازہ آپ دی تشریف آوری تے بند ہو گیا ادو بعد کوئی نبی نہیں آنا خاتم النبیین کچھ لوگوں نے کہا جی نہیں خاتم النبیین دا معنی جڑا ہے نا وہ اے نہیں بھی آخری نبی نے یہ دے وچ کی کمال ہے آخری ہونا یہ دا معنی ہے افضل النبیین خاتم النبیین دا معنی اے کمال ہے بس کہتے ہیں ساڑھا ایمان تو اڑے نالوں یہ کئی گنا وعد ہے کہ رسول پاک افضل الانبیاء نے لیکن خاتم النبیین دا یہ ترجمہ غلط ہے خاتم النبیین دا یہ ترجمہ نہیں افضل النبی یہ دا معنی وہی ہے جو رسول اللہ نے خود دسے ہے حضور نے فرمایا انا خاتم النبیین لا نبی بعد یہ میرا فرمان ہے رسول اللہ ساری دنیا دے آکڑ خانہ نو حکمرانہ نو یہ وہ ڈرا کے رکھ دیتا ہے منصب نبی فقلو سارے نو گھبرا کے رکھ دیتا ہے ہر کوئی ہر ویلے ڈر رہے ہیں بڑے کتنا اونچا حکمران ہوئے کہ فقط علود رخ ادھر نہ ہو جائے جی ڈرا دیتا کہ نہیں جڑا کسی نو ڈرا دے وہ کون ہوتا ہے دہشت گرد معنی کی ہے کسی نو ڈرا دینا خوف پیدا کر دینا ہر طرف ڈرا بڑے بڑے دہشت گرد اے عاشقان رسول امیر المجاہدین اور دی جماعت مجاہدین کہ
پوری دنیا میں دہشت پھیلا دیتی. یہ ترجمہ فارسی وچ دہشت گرد. یہ جڑے کہہ رہے ہیں یہ انہوں کے نمائندے انہوں کی گل اگے پہنچا رہے ہیں کہ تاریخ لبیک دے نعرے لان والے سارے دہشت گرد نے. یہ سبق انہوں والوں آیا جنہوں کے اتنے دہشت تاری ہو گئے. یقیناً اسی دہشت گرد ہاں لیکن دہشت رسول اللہ دے غلاماں واسطے نہیں, مومنہ واسطے نہیں, رسول اللہ دے گستاخاں واسطے. واقعی امیر المجاہدین تو دی پوری جماعت دہشت گرد. میں عرض یہ کر رہا سا کہ ساڈے آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ساری مخلوق دے نبی تے خاتم النبیین دا اعلان رب نے کیتا تے او دا معنی رسول اللہ نے دسیا کیونکہ قرآن پڑھان والے معلم اللہ والوں بڑھ کے اللہ دے محبوب آئے نے. خود قرآن اللہ نے اعلان کیتا ہے یعلمکم الکتاب. اے میرا نبی نے تانوں قرآن سمجھانا ہے. یہ نال پروفیسر بنا کے بھیجا ہے. اگر خود بخود قرآن سمجھ آن والا ہوندا تو قرآن تے عربی وچ ہے. مادری زبان ابو جہل دی عربی, ابو لہب دی مادری زبان عربی. اگر صرف آپ ہی قرآن سمجھ آندا تو جنہاں دی بولی عربی ہے انہاں دی بولی چ نازل ہویا ہے انہاں نوں سمجھ آندا نا. نہیں, رسول اللہ دے پڑھان نہ نہیں سمجھ آیا تے مکہ دے ابو جہل, ابو لہب, عتبہ, شیبہ نوں, ولید نوں نہیں سمجھ آیا اور سمجھ آن لگیا تے حبشہ دے بلال نوں سمجھ آ گیا, روم دے صہیب نوں سمجھ آ گیا, فارس دے سلمان نوں سمجھ آ گیا. سیدھے پڑھان نہ لیے اللہ نے انہاں دسیا بھی خاتم النبیین دا معنی یہ ہے لا نبی بعدی. ایسے دیکھو نا تھوڑا یعنی غور کریے. قرآن پاک شروع ہو رہا جی سورت فاتحہ تو. عموماً اکثر قرآن وچ قرآن پاک دی سورت فاتحہ جڑی ہے نا جی وہ سجے پاسے صفحہ دے سجے پاسے اگلے کھبے پاسے صفحے تے سورہ بقرہ شروع ہو جاتی ہے. پہلا یعنی صفحہ کھولے یہ قرآن ایک پاسے فاتحہ ایک پاسے سورہ بقرہ. جدھر سورہ بقرہ ہے اتھے لکھے ہوئے ہے کہ قرآن تو ہدایت پان والے جڑے متقین ہیں نا جی انہاں وچ 5 وصف ہیں. ایک تے او بن دیکھے ایمان لے آندے ہیں, غیب تے ایمان ہے. یؤمنون بالغیب, کیوں بھائی غیب دے ہوتے ایمان ہے کہ نہیں؟ الحمدللہ شرف والے سنت واسطے اسی غیب دے قائل ہیں, غیب دے ہوتے علم. اور دوسرا نماز قائم کرنا, یقیمون الصلاۃ. تیسرا مما رزقناہم ينفقون, اللہ دے دیتے مال وچوں اللہ دی راہ خرچ کرنا. تے اگے چوتھا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک, اے محبوب جو تواڈے تے نازل ہویا انہوں بھی مندے نے, جو تواڈے تو پہلے نازل ہویا انہوں بھی مندے نے. اور پنجواں وبالآخرۃ ہم یوقنون, قیامت نو بھی مندے. جڑے اینو منگدے انہوں اللہ نے کی کہ اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون. دنیا والے ہو سن لو جنہاں وچ 5 وصف ہیں نا اے ہوئی لوگ ہدایت یافتہ نے, اے ہوئی لوگ دنیا آخرت وچ کامیاب. اے 5 وصف تے انہاں وچ چوتھے تے غور نہیں کیتا تسی.
वल्लज़ीन युमिनून बिमा उनज़िला इलैक, ऐ महबूब ਉਹਦੇ ਉੱਤੇ ਵੀ ਈਮਾਨ ਰੱਖਦੇ ਨੇ ਜੋ ਕੁਝ ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਨਾਜ਼ਿਲ ਹੋਇਆ ਹੈ, ਤੇ ਉਹਦੇ ਉੱਤੇ ਵੀ ਈਮਾਨ ਰੱਖਦੇ ਨੇ ਜੋ ਕੁਝ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਨਾਜ਼ਿਲ ਹੋਇਆ ਹੈ। ਅੱਗੇ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਕਿ ਉਹਦੇ ਉੱਤੇ ਵੀ ਈਮਾਨ ਰੱਖਣਗੇ ਜੋ ਤੁਹਾਡੇ ਬਾਅਦ ਨਾਜ਼ਿਲ ਹੋਵੇਗਾ, ਇਹ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ। ਕਿਉਂ? ਬਾਅਦ ਵਿੱਚ ਕੁਛ ਨਾਜ਼ਿਲ ਹੋਣੀ ਨਹੀਂ, नाजिल होंदा है अल्लाह की तरफों हिदायतनामा किताब होवे सहीफा होवे किसी नबी ते। अगर किसी नबी ने आना होंदा तो अल्लाह उहदे ते भी कुछ नाजिल करदा, तो फिर इत्थे तारीफ शामिल करदा। तिन्ना ज़मानियां विच जो कुछ अल्लाह ने नाजिल कीता या करेगा उन्होंने मनदे ने। ज़माना है मुस्तकबिल और हाल ओदी गल कर छड़ी है ना, माजी और हाल, मुस्तकबिल दी नहीं। क्यों? मुस्तकबिल विच अल्लाह ने कोई नबी और रसूल भेजना है, इत्थों इशारे तो पता लग रहा। अच्छा एक और भी तुहानूं गल दसां, बड़ी आसान चीज़, को बहुत बड़का मारे ना फलाना नबी जी ये हो गया वो हो गया, उन्होंने पूछो ये जो तू नबी मनदा है कि मेराज वाली रात मस्जिद अक्सा विच नबियों विच खलोता होया सी हुजूर दे पिछे या नहीं? उतू तो कोई नबी गैर हाजिर है ही नहीं सी, कोई नबी मस्जिद अक्सा विचों गैर हाजिर नहीं सी। सारियां ने नमाज पढ़ी ओहदे पिछे जड़ा इमामुल अंबिया है, किसी नूं गैर हाजिर होने की इजाजत नहीं सी। जेड़ा नबी है सी वो उत्थे हाजिर सी, ते जेड़ा उत्थे हाजिर नहीं सी वो नबी पूछो तो कहनी अजे वो जमे ही नहीं सी, फिर नबी कित्थों आ गए? अस्तगफिरुल्लाह। लो जी गल ये तो मैं मुकान लगा जी, थोड़ा जिहा तुहानूं भी नाल शामिल करना है। वो मैं कहा सी ना खातमुन नबीयीन दा माना, कुछ लोगों ने करता नहीं जी ये दा माना आखिरी नहीं, ये दा माना है अफजल। ते वो जदों साडे उलमा ने इख्तिलाफ किया भी ये माना नहीं, तो ताना देने देखो जी नबी नूं अफजल नहीं मनण वास्ते तैयार। मैं दसिया ना कि साडा अकीदा तुहाडे नाल वध के असी उन्होंने कुल कायनात को अफजल मनते हाँ, लेकिन इख्तलाफ तुहाडे नाल ये नहीं कि अफजल हैं कि नहीं, इख्तलाफ ये है कि खातमुन नबीयीन दा वो तर्जुमा नहीं जिहड़ा तुसी कर रहे हो, तो बाकी रह गया अफजल। असी तो सारी कायनात को अफजल मनते हाँ अपने आका नूं, इस वास्ते कि अल्लाह पाक ने सारी मखलूकात विचों इंसान नूं बनाया अशरफुल मखलूकात। क्यों जी? अशरफुल मखलूकात। फिर इंसानों में मरातिब का फर्क, जरा लफ्ज़ अफजल कहते चलो। आम काफिर इंसान से मोमिन, गुनाहगार मोमिन से सालिह मोमिन, सालिह से शहीद, शहीद से मुत्तकी, मुत्तकी से मुजतहिद, मुजतहिद से औताद, औताद से अब्दाल, अब्दाल से कुतब, कुतब से कुतुबुल अख्ताब, कुतुबुल अख्ताब से गौस, गौस से गौसे आज़म, गौसे आज़म से ताबई। क्या साबित हुआ? ताबईन के नीचे क़यामत तक आने वाले वलियों में गौसे आज़म अफजल, गौसे आज़म से अफजल, फिर ताबई, ताबईन से नीचे नीचे तमाम औलिया अल्लाह में अफजल मकाम गौसे आज़म, और गौसे आज़म से ताबई, आम ताबई से अच्छा जी, तो फिर ताबी से सहाबी, आम सहाबी से अंसार सहाबी, अंसार से मुहाजिर सहाबी, फिर अंसार और मुहाजिरीन में 1500 बैत रिदवान वाले, फिर इन 1500 में से 700 उहुद वाले, फिर उन 700 में से दो जनाब 313 बदर वाले, फिर इन 313 में से 10 अशरा मुबशरा, अशरा मुबशरा में 4 खुलफाए राशिदीन, खुलफाए राशिदीन में सिद्दीक अकबर हो गया। सारे सहाबा से अफजल की तरफ बढ़ते चलो, आखिरी हद सिद्दीक अकबर, उससे ऊपर फिर नबियों का मकाम है।
تو صدیق اکبر سے نبی، نبی سے رسول، رسولوں میں اولو العزم، اولو العزموں میں جناب خلیل اللہ، جناب خلیل اللہ سے محمد رسول اللہ۔ یا رسول اللہ لبیک لبیک لبیک، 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 یا رسول اللہ لبیک۔ لو جی خطاب سے میرا ہو گیا ختم، تقریر اصولی طور دے ہوتا میں 40 منٹ کر چھڑی ہے، بلکہ اس کو زیادہ ہی کر چھڑی ہے، 45 دے نڑے منٹ، لیکن ہے جتنا تساں جناب جوش جذبے کا مظاہرہ کیتا ہے، یہ میں نے ایک توجہ دلاؤ نوٹس تساں دے چھڑیا بھی ادھر بھی توجہ رہا ایک تو ہے دیکھو کہنے لبیک یا رسول اللہ، یہ بڑے فائدے اور نفع دا جی وظیفہ سبحان اللہ خوب رٹا لا رہا اس واسطے اتنے تسی رسول پاک دا ذکر کر دے ہو نا جی کہ قبر وچ یہ ہوئی تواڈے کولوں پوچھیا جانا ہے بے شک دس ما کنت تقول فی حاضر رجل حاضر رجل حاضر ادو آنا جب کوئی سامنے شے ہوئے لگتا ہے کوئی سامنے ہستی ہونی ہے تو فرشتے نے پوچھنے ہاتھ ادھر کر کے اوئے ما کنت تقول ماضی استمراری ما کنت تقول فی حاضر رجل دس اس حسین و جمیل مرد جلیل دے بارے وچ دنیا وچ تو کہندا کی ہوندا سے